اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ومن يتق الله يجعل له من أمره يسرا. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لکھاں کروڑاں انگنت بے شمار لا تعداد درود و سلام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے. معزز سامعین، بھائیوں، بزرگوں، دوستوں، نیکی انتہائی قیمتی ہے. نیکی چھوٹی ہوئے یا بڑی، انسان اگر کامیاب ہونا چاہتا ہے تو پھر وَافْعَلُوا الْخَيْرَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، بندے نو ہر ویلے کامیابی دی تلاش ہوندی کہ میں کامیاب ہو جاواں اپنے ہر معاملے دے اندر، دینی ہوئے، دنیاوی ہوئے، گھریلو معاملات ہون، بچیاں دے معاملات ہون. انسان کامیابی چاہتا ہے کہ میں بچیاں دے معاملے وچ بھی کامیاب ہو جاواں، میں اپنے کاروبار دے معاملے وچ بھی کامیاب ہو جاواں، میں دنیا دے اندر بھی کامیابی مینوں ملے، آخرت دے اندر بھی مینوں کامیابی مل جائے. وہ دے واسطے اللہ رب العالمین نے فرمایا وَافْعَلُوا الْخَيْرَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. جے حقیقی کامیابی چاہتے ہو تو نیکیاں نال پیار کر لو، نیکیاں نال محبت کر لو. نیکی میرے بھائیوں، بزرگوں، دوستوں بہت قیمتی.
ایک وقت ایسا ہوئے گا کہ انسان نو صرف ایک نیکی دی ضرورت ہوئے گی، او دی کامیابی واسطے انہوں صرف ایک نیکی دی ضرورت ہوئے گی کہ یہ بندہ پھر اپنے بڑے بڑے جڑے رشتے نے، ماں ہے، باپ ہے، بھائی ہے، قبیلے والے نے، بیوی ہے، رشتہ دار نے، سارے کول جائے گا۔ اللہ پاک فرماندے نے کوئی بندہ ایک نیکی نہیں دے، بلکہ فرمایا یوم یفر المرء من اخی، نس جان گے، بھائی نس جائے گا، ویکھ کے نس جائے گا کہ یہ آ رہے ہیں۔ نیکی بہت قیمتی ہے، اس واسطے سانو نیکیاں دے نال دل لگانا چاہیے، کوشش اور محنت کرنی چاہیے۔ نیکی نو حاصل کرن دے کچھ اسباب قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے بیان فرمائے نے، جے اگر اسی وہ اسباب اختیار کر لئیے تو نیکی کرنا انسان واسطے آسان ہو جاتا ہے، بلکہ نیکی دی لذت، نیکی دی محبت اللہ دل دے اندر ڈال دیں۔ جی میں انسان نو گناہ کرن لگیاں لذت آندی، گناہ والے بڑی توجہ ہوندی، جس وقت اللہ رب العالمین کسی انسان نو نیکی دی لذت عطا کر دیں تے پھر انہوں نیکی دے اندر اس انداز دے نال لذت اور چاشنی اور مٹھاس ملدی، اور گناہ دے واسطے بہت مشکل ہو جاتا ہے۔ وہ اسباب نے اپنے ذہن دے اندر رکھو، انہوں نے یاد کرو، بہت آسان نے۔ سب تو پہلا سبب جہدے نال انسان واسطے نیکی کرنا آسان ہو جاتا ہے، وہ اللہ ذوالجلال والاکرام نے سورۃ الطلاق آیت نمبر 4 دے اندر اللہ نے بیان فرمایا۔ اللہ پاک فرماندے نے تواڈے واسطے ہر معاملہ ہی اسی آسان کر دیواں گے، بشرطے کہ تسی انہاں کماں تو بچ جاؤ جنہاں کماں تو اللہ نے روک دیتا ہے۔ منہیات تو اجتناب کرنا، جنہ چیزاں تو اللہ نے روکے ہے انہاں تو رک جانا۔ اللہ پاک فرماندے نے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا۔ اے لوگوں، جے تسی اللہ ذوالجلال والاکرام نے جنہ کماں تو تانوں روک دیتا ہے انہاں تو رک جاؤ گے تے رب العالمین تواڈے واسطے ہر نیکی آسان کر دے گا، بلکہ دنیا دا ہر معاملہ ہی آسان کر دے گا۔ فرمایا اللہ ذوالجلال والاکرام نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جیڑا بندہ بھی اللہ ذوالجلال والاکرام کو ڈرن والی زندگی گزار لیندہ ہے، جنہ کماں تو اللہ پاک نے منع کیتا ہے رک جاندہ ہے۔ اللہ فرماندے نے دنیا دے جننے بھی اوکھے معاملات آ جان، جننے بھی مشکل معاملات آ جان، اللہ اکبر، اسی انہاں سارے معاملات دے اندروں انسان نو آسانی دے نال ہی نکال لینے ہاں۔ سب تو پہلا سبب کہ انسان انہاں کماں تو بچ جائے جنہ تو اللہ نے منع کیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے زنا تو منع کیتا ہے، انسان رک جائے۔ اللہ ذوالجلال والاکرام نے چوری تو منع کیتا ہے، بندہ رک جائے۔ اللہ ذوالجلال والاکرام نے
نشہ کرن تو منع کیتا ہے، انسان رک جائے تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں کہ لوگوں لا تحقرن شیئا من المعروف، فرمایا کہ کسی بھی نیکی نو ہلکا نہ سمجھا جائے، کسی بھی نیکی نو معمولی نہ سمجھا جائے۔ جیڑا انسان نیکیاں نو معمولی سمجھن لگ جاندہ ہے او دی توجہ پھر گناہ معمولی ہو جاتی۔ پہلا سبب کہ بندہ انہاں چیزاں تو بچ جائے جنہاں چیزاں تو اللہ نے منع فرمایا۔ جمعہ ایک سبق ہوندہ ہے تو تم یاد کر کے جاوے دے، میں 5-6 سبب بیان کرنے نے جدے اندر اللہ رب العالمین نے بندیاں واسطے نیکی کرنا آسان کر دیتا ہے۔ دوسری بات کہ بندہ اللہ ذوالجلال والاکرام کو کثرت دے نال دعا کرے، نیکی کرن واسطے بہت زیادہ دعا کرے کہ اللہ مینوں نیکی دی توفیق عطا فرما دے، مینوں بھی نیک بنا دے، میری اولاد نو نیک بنا دے، میری والدین نو یا اللہ انہاں دیاں نیکیاں قبول فرما اور انہوں نے مزید نیکی دی توفیق عطا فرما۔ دعا کرنی چاہیے کثرت دینا۔ سلیمان علیہ السلام دا تذکرہ اللہ نے سورۃ نمل دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کہ سلیمان علیہ السلام اپنے اللہ کو دعا کر رہے ہیں، فرما رہے ہیں ربی اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضی۔ اے اللہ، اے میرے رب، اوزعنی مینو توفیق دے دے ان اشکرا میں تیرا شکریہ ادا کراں، نعمتک اللتی انعمت علی، اونا نعمتاں تے جڑیاں نعمتاں اللہ تو مینوں عطا کیتیاں نے، وعلا والدی اور اونا نعمتاں تے بھی اللہ تیرا شکریہ ادا کراں جڑیاں نعمتاں تو میرے ماں باپ نو عطا فرمائیاں نے۔ نبی سلیمان دعا کر رہے ہیں، اللہ پاک فرماندے نے، اے کہہ رہے ہیں وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَىٰ، اے اللہ، اے میرے پروردگار، مینوں نیک عمل کرن دی توفیق عطا فرما، ایسے نیک عمال جڑے تینوں پسند آ جان۔ اللہ، نبی سلیمان دعا کر رہے ہیں اور میرے اور تساں دے پیر و مرشد دعا فرما رہے ہیں، اللہم انی اسألک فعل الخیرات، اے اللہ میں تیرے کولوں ہر نیکی دا کم کرن دی توفیق منگنا کہ مینوں ہر نیکی دا کم کرن دی توفیق عطا کر دے، وَتَرْكَ الْمُنْكَرَاتِ تے ہر گناہ چھڈن دی توفیق دے دے، وَحُبَّ الْمَسَاكِينَ تے مسکینہ دی غریباں دی محبت عطا کر دے، أَنْ تَغْفِرَ لِي وَتَرْحَمَنِي، اے اللہ تو ہی بخشن والے تے تو ہی رحم کرن والے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کیتا کر اللہ نیکی دی توفیق دے۔ دوسری دعا آپ نے فرمائی، آپ فرماتے ہیں اللہم انی اسألک من الخیر کلہ عاجلہ و آجلہ، اے اللہ جڑی میں نے کی دیر دنال کرنی ہے او دی بھی توفیق عطا کر دے، تے جڑی جلدی نے کی ہے او دی بھی توفیق عطا کر دے۔ نیکی دی دعا کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم، انبیاء نے دعاواں کی دیاں اللہ نیکی دی توفیق عطا کر۔
نیک عمل ایویں نہیں ہو جاندے بندہ آکھے کہ میری جرت ہے میں آپے نہیں کردا، میری جرت ہے میں آپے ہی نیکی دا کام نہیں کردا۔ نہیں جناب، آپے نہیں، اتو توفیق ملدی۔ آپے دا تو سبحان اللہ بھی نہیں کہہ سکتا، گھنٹہ بیٹھا ہے 2 گھنٹے بیٹھا ہے ویلا بیٹھا ہے کوئی کام کوئی نہیں تے سبحان اللہ بھی زبان دے اندروں نہیں نکلدا۔ آپے تے تینوں سبحان اللہ دی توفیق بھی نہیں مل سکتی، او دے کولوں منگیا کر اللہ کولوں توفیق نیکی دی۔ دوسرا سبب کہ انسان اللہ کولوں دعا کرے اللہ نیکی دی توفیق عطا کر دے۔ تیسرا سبب جہدے نال انسان واسطے نیکی آسان ہو جاندی، اللہ اکبر، حلال اور پاکیزہ اور طیب مال کھانا، حلال رزق انہوں کھان دے نال انسان نو نیکی دی توفیق ملدی۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، اللہ پاک فرماندے نے یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا، اے میرے سارے دے سارے رسولوں، اللہ نے اپنے سارے رسولوں نو یہ حکم دیتا ہے، فرمایا کلوا من الطیبات، پاکیزہ تے حلال تے طیب رزق کھانے، اور فرمایا وَعْمَلُوا صَالِحًا، تے نیک عمل کرنے نے، چنگے اعمال کرنے نے، پاکیزہ رزق کھانا۔ یہ دونوں لازم ملزوم نے، دونوں آپس دے اندر انہاں دا بڑا گہرا تعلق ہے، حلال تے پاکیزہ رزق دا اور نیکی دا بڑا گہرا تعلق ہے۔ انسان کہے کہ میں حرام بھی کھاواں تے مینوں نیکی دی توفیق بھی ملے، یہ نہیں ہو سکتا۔ جے کتے کو سجدہ پڑھنا ٹوٹا کر بھی لیا نا تے اللہ آندے نے میں قبول ہی کوئی نہیں کرنا، اللہ آندے نے میں قبول ہی کوئی نہیں کرنا۔ حرام مال کھان والا انسان سجدے دے اندر پیا رہے، اللہ پاک آندے نے میں کوئی نہیں قبول۔ مسلم شریف کی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک بندہ ہے نا فروز وٹواں تو چل کے جاندہ ہے، ایک بندہ دور دراز علاقے تو فرمایا مکے جاندہ ہے، مکے جا کے نا تے بڑا گڑ گڑاؤندہ ہے تے بڑیاں دعاواں تے بڑا روندہ ہے۔ فرمایا وہ دی حالت بھی ایویں رب اشعث اغبر، حالت بھی فرمایا ایویں کہ عام بندہ ویکھے تے وہ نو ترس آ جاندہ ہے، والاں تے کٹا پیا ہے، بڑی بری حالت ہے۔ تے اس حالت دے اندر جا کے لمبا سفر کیتا ہے، فرمایا کہ ایویں ہتھاں نو چک لیندہ ہے، روندہ تے گڑ گڑاندہ ہے، کہندہ ہے لبیک لبیک لبیک، اے اللہ میں حاضر تیرے دربار دے اندر، میں حاضر اللہ، لبیک لبیک لا شریک لک لبیک، اے اللہ میں عقیدہ توحید بھی رکھنا ہوا، میرا یہ عقیدہ ہے کہ تیرا کوئی شریک کوئی نہیں، نہ تیری صفات دے اندر، نہ تیری ذات دے اندر، تیری بادشاہی دے اندر اللہ کوئی تیرا شریک کوئی نہیں، میرا عقیدہ بھی بڑا پختہ ہے، عقیدہ بھی صحیح، بیت اللہ دے اندر بھی چلا گیا تے کہندہ اللہ نو پکاردہ ہے لبیک، آواز ہوندی صحیح مسلم دی روایت ہے، فرمایا اللہ لبیک ولا سعدیک، اے بندے تو کوئی نہیں آیا، یہ اندہ میں اللہ آ گیا، اللہ اندہ کوئی نہیں آیا، اللہ بڑا لمبا سفر کر گیا، اللہ اندہ لا لبیک،
کوئی نہیں آئے، اللہ اکبر تو حاضر کوئی نہیں۔ اللہ فرماندے نے لا لبیک ولا سعدیک، اللہ جرم کی کر بیٹھا توجہ کرنا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے بندے مطعمک حرام وملبسک حرام ومشربک حرام وغذی بالحرام فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ، اے میرے بندے تو جڑا پیندا رہے حرام دا، جڑا کھندا رہے لکما حرام دا، جڑا پہن کے آئے حرام دا، اللہ اکبر، اے میرے بندے وَغُذِيَ بِالْحَرام، تیرے جسم نے نشو نما پائی، تنو صحت ملی، جوانی ملی حرام دے مال دے نال، فرمایا حرام دے نال تیرا جسم پلیا پوسی ہے، فرمایا فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ، آج پٹ لے رو لے، میں اللہ نے تیری کوئی دعا قبول نہیں ہو کرنی، کوئی دعا قبول نہیں ہوگا۔ اللہ اکبر۔ اور میرے اور تساں دے پیر و مرشد نے فرمایا، مسلم شریف دی روایت ہے، آپ فرماندے نے ان اللہ طیب، تہاڈا اللہ پاک ہے، توجہ کرنا، لا یقبل الا طیبا، تے اللہ پاک شیئیں قبول کردا جے، پاک پاک چیزیں اللہ قبول کردا جے، اے جڑا حرام دے نال پلیا ہویا جسم ہے، اے میرے اللہ نے قبول کوئی نہیں ہو کرنا، یہ تا جنت دے اندر جان دا بھی مستحق کوئی نہیں، یہ دیاں صفائیاں ہون گیاں، اللہ محفوظ فرمائے، یہ دیاں صفائیاں ہون گیاں، یہ دے اندر ایمان موجود ہے، یہ دے اندر ایمان موجود ہے، یہ دے اندر توحید موجود ہے، یہ دے اندر سنت موجود ہے، لیکن آج یہ حرام کھاندا رہے تے لوگاں دے حقوق نو غصب کردا رہے، فرمایا اتقوا الظلم، اے لوگ ظلم تو بچ جاؤ، ظلم تو بچ جاؤ، ایک ظلم قیامت والے دن کئی ہنیرے بن جائیں گے، ایک ظلم کئی ہنیرے بن جائیں گے۔ حلال پاکیزہ طیب مال کھاؤ، اللہ اکبر۔ اس واسطے تیسرا سبب جے چاہنے نیکی آسان ہو جائے تے حلال مال کھا، پاکیزہ مال کھا۔ کئی بندے مال انہ دا حلال دے، لیکن حلال دے مال دے نالین اے نشہ خرید دینے، نشہ خرید کے نشہ کھادی جا رہے ہیں۔ اللہ اکبر۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے جامع ترمذی دی روایت ہے، نبی پاک فرماندے نے کل مسکر حرام، اے میری امت دے لوگو ہر نشاور چیز حرام جے، ہر نشاور چیز حرام جے، بلکہ نبی پاک جناب محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عثمان بن عفان فرماندے نے، آپ فرماندے نے کہ اے لوگوں ہر برائی دی جڑی شراب جے، ہر برائی دی جڑی نشہ جے، برائی ہر برائی دی جڑ نشہ شراب ہے۔ اللہ اکبر۔ اس واسطے اللہ نے جڑا نجائز طریقے دے نال ہے نا، وہ سیب نہیں کھانا، نجائز طریقے دے نال لیاندا ہویا کیلا نہیں کھانا، نجائز طریقے دے نال لیاندے ہوئے پھل نہیں کھانے، روٹی نہیں کھانی، تے جڑیاں حلال چیزاں نے اگر وہ نجائز طریقے دے نال نے تے اللہ نے انہاں نو حرام کر دیتا ہے۔ تے ایک چیز ہے جدا اللہ نے ڈائریکٹ نام لے کے فرمایا، اللہ پاک فرماتے ہیں یا
الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ اے لوگو اللہ نے شراب نو حرام کر دیتا ہے۔ اے ایمان والیو کلمہ پڑھنے والیو توجہ کرنا، اللہ نے شراب نو حرام کر دیتا ہے، جوئے نو اللہ نے حرام کر دیتا ہے۔ اللہ اکبر، بلکہ فرمایا رجس من عمل الشیطان، یہ تا ایسا پلیت گندہ کم ہے جڑا شیطان دا کم ہے، شیطانی عمل ہے۔ اللہ اکبر، اس واسطے شراب اللہ نے حرام کی تھی، نشہ اللہ نے ایمان والیاں تے حرام کیتا ہے۔ تے جیڑا بندہ شراب پیندا ہے، ہمیشہ شراب پیندا ہے، عادی ہے شراب دا حرام، میرے اور تساں دے پیروں جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے جڑا بندہ شراب دا عادی ہے تے ہمیشگی کرنے والا ہے شراب تے، اللہ پاک انہوں قیامت والے دن انہوں جہنمیاں دا لہو تے کچلو گرم انہوں پلان گے، اللہ پاک انہوں جنت دی شراب طہور نہیں عطا فرمان گے۔ یہ جہنمیاں دا پیپ پیوے گا، پیپ۔ جیڑا انسان شراب پیندا ہے، جیڑا نشہ کردا ہے، میرے بھائیوں فکر کرو، موت انی کو عام ہو چکی ہے کہ سانو اننے کو اعلان سنائی دیندے نے، لیکن پتہ نہیں کی مسئلہ ہے کہ ساڑی غفلت دور نہیں ہوندی پئی۔ اننے کو اعلان 10-15 منٹ فروز وٹوان دے درمیان دے اندر جا کے کھڑے ہو جاؤ تو انہوں سجے ہوں کھبے ہوں کئی اعلان سنائی دیں گے، فلاں ہی ٹر گیا، فلاں ہی جا رہے تھے، انہیں وجہ دا جنازہ ہے۔ اللہ تے جیڑا بندہ ایمان دی حالت وچ گیا، نماز پڑھدا گیا، میرے اور تساں دے پیر و مرشد نے فرمایا اللہ انہوں نماز دی حالت وچ ہی اٹھائے گا، قیامت والے دن اٹھے گا تو نماز پڑھدا جیڑا بندہ قرآن پڑھدا چلا گیا، یہ قیامت والے دن اٹھے گا قرآن پڑھدا ہی اٹھے گا۔ تے جنہیں نشہ شراب پی لیں تے شراب دی حالت دے اندر ہی مر گیا، شراب دی حالت دے اندر ہی مر گیا۔ توجہ کرنا، موت دا تا کوئی پتہ کوئی نہیں، انہیں کس وقت آ جانا ہے۔ اوہ یہ ترن جنازے، اوہ گبروان دے گل پین لباس فقیران دا، اوہ ایتھے رونا پوے شہزادیاں نوں، ایتھے مندہ حال وزیران دا، وہ ایتھے تدبیران دے چارے وہ نہیں چل دے، جدو تیر بجے تقدیران دا۔ اللہ اکبر، اج ویلئی اپنے رب دے در دے آ جا، وہ اتھے کلا ہونا، غم خار کوئی نام، سنگی ساتھی بیلی دل دار کوئی نام، وہ جنہاں لئی مصیبتاں تم لکھاں جالیاں، وہ بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں، وہ اتھے کم آن نیک جو، وہ اتھے کم آن نیک جو کمائیاں کیتیاں، مندہ حال ہونا جے برائیاں کیتیاں، وہ ویلا جاوے لنگے آتوں کار کالیاں، بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں۔ اس واسطے میرے بھائیوں بزرگوں دوستوں، چوتھا سبب جدے نال انسان واسطے نیکی کرنا آسان ہو جاتا ہے، نیکی انتہائی آسان۔ اللہ پاک نے نا سورۃ الاحزاب دے اندر بیان فرمایا، اللہ پاک فرماندے نے کہ اے لوگوں جن نیکی آسان اپنے واسطے کرنا چاہتے ہو تے رب العالمین نے فرمایا
अय्युहल्लज़ीन आमनु तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम। फरमाया कि सच बोलना शुरू कर दो ए ईमान वालियो, अल्लाह को डर जाओ। वक़ूलू क़ौलन सदीदा, ते सच्ची सच्ची गल कीता करो, सच सच बोलिया करो। फरमाया युस्लिह लकुम आमालकुम, अल्लाह तुहाडे अमलां दी इस्लाह कर देवेगा। सच तुसी बोलो, अल्लाह तुहाडे आमाल दी इस्लाह कर दे। सच बोलना तुहाडा काम है। अल्लाह और नाल फरमाया वयगफिर लकुम ज़ुनूबकुम, अल्लाह तुहाडे गुनाह भी बख्श दे, लेकिन शर्त देवे कि सच बोलो, झूठ ना बोलो। झूठ कोई एडी चंगी शै कोई नहीं। बुखारी मुस्लिम की रवायत है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि सच्चाई सच बोलन दे नाल इंसान नू नेकी दी तौफीक मिलदी और नेकी इंसान नू जन्नत दे अंदर लेके जाती, और झूठ बोलन दे नाल इंसान नू गुनाह दी तौफीक मिलदी और गुनाह इंसान नू जहन्नम दे अंदर गिरा देंदा। इस वास्ते हमेशा सच बोलो, सच दा साथ दो, सच्चियां दे नाल रहो। अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया कूनू मअस सादिकीन, सच्चियां दे नाल रहो, जेड़े अकीदे दे अंदर सच्चे, अमल दे अंदर सच्चे, और उन्हां दा साथ दिओ जिन्हां दा अकीदा सच्चा ते सुच्चा, उन्हां दे नाल रहो। अल्लाहु अकबर कबीरा। आओ तवज्जो करना, पांचवा सबब जेड़ा अल्लाह जुल जलाल वल इकराम ने बयान फरमाया, जिदे नाल इंसान वास्ते नेकी करना इंतहाई आसान हो, इंतहाई आसान। अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया कि जेड़ा इंसान मेरे वादियां ते यकीन रखदा है ना, अल्लाह दे वादियां ते जेड़ा बंदा यकीन रखदा है, जिन्हों पुख्ता यकीन है कि मेरे अल्लाह ने जिन्ने वादे कीते ने ना सारे ही सच्चे ने, सारे ही सच्चे ने। ते अल्लाह पाक फरमाते ने जे इनू पक्का यकीन हो जावे मेरे वादियां ते, अल्लाह पाक फरमाते ने कि यह लोगों एक दिन आना, मेरा तुहाडे नाल वादा है, तुहाडे जिस्म दा एक एक उज़व बोलेगा और बोल के दसेगा कि की करदा है। अल्लाह पाक फरमाते ने कि मेरा तुहाडे नाल वादा है, जेड़ा इंसान नेकी करेगा नेक बन जाएगा, उन्होंने जन्नत देवांगा, और जेड़ा इंसान बुराइयां दा दिल दादा और बुराइयां दे नाल मुहब्बत करेगा वो दूसरे पासे जाएगा। फरमाया इन्नल्लाह ला युखलिफुल मियाद, तुहाडा अल्लाह वादा खिलाफी नहीं करता। तुहाडे अल्लाह ने जेड़े वादे कीते ने, अल्लाह दे सारे वादे सच्चे ने। अल्लाह फरमाते ने जन्नत देवांगा, जन्नत अता करांगा, ये अल्लाह दा वादा है। अल्लाह जुल जलाल वल इकराम ने ईमान वाले नाल वादा कीता जहन्नम को बचावांगा, अल्लाह दा वादा है, अल्लाह ने बचाना है। लेकिन ओदे वास्ते जरूरी है वे कि जेड़े अल्लाह ने वादे कीते ने ना, उन्हां वादियां ते पुख्ता ते पक्का यकीन होना चाहिए, ते नेकी आसान हो जाती। अल्लाह पाक फरमाते ने वा अम्मा, रब्बे जुल जलाल वल इकराम ने फरमाया फ़ा अम्मा मन आता वत्तका वसद्दक़ा बिल हुस्ना फसनुयस्सिरुहु लिल युस्रा। फरमाया कि मेरे वादियां ते जेड़ा बंदा मेरे वादियां ते यकीन रखदा है, अल्लाह दे वादियां ते यकीन रखदा है, पुख्ता यकीन हो जांदा है। फरमाया फसनुयस्सिरुहु लिल युस्रा, असीं उहदे वास्ते नेकियां करना आसान कर दिंदे हां। बल्कि अल्लाह फरमाते ने ओदा हर मुआमला ही असी आसान कर देंगे, हर मुआमला ही आसान। अल्लाह अकबर। इस वास्ते अल्लाह जुल जलाल वल इकराम दे वादियां ते इंसान नू पुख्ता यकीन होना चाहिए। और मेरे भाइयों बुजुर्गों दोस्तों, आखिरी सबब जिदे नाल इंसान नू नेकी दी तौफीक मिलदी वो ये वे कि बंदा नमाज पढ़ के भी ना ते बंदा अल्लाह को दुआवां करे, अल्लाह मेरी नमाज कबूल कर ले। रोज़ा रख के भी अपने अल्लाह को दुआवां करे और डरदा रहे
اور صدقہ خیرات کر کے بھی اپنے اللہ دے کو ڈردا رہے اور دعاواں کردا رہے، اللہ قبول کر لیں۔ فرمایا جیڑا انسان نیکی کر کے پھر خوف زدہ رہندا ہے اور او دی قبولیت واسطے تگو دور محنت کردا ہے، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلۃ انہم الی ربہم راجعون۔ فرمایا ایسا انسان نیکی کر کے، نماز پڑھ کے، روزہ رکھ کے اور ڈردا رہندا ہے، او دی قبولیت واسطے تگو دو کردا ہے۔ فرمایا ایسے انسان نو اسی نیکی دی توفیق عطا کر، ایسے بندے نو نیکی دی توفیق ملے۔ تو اس واسطے میرے بھائیوں، بزرگوں، دوستوں، انتہائی ضروری ہے کہ اسی اپنی زندگی نیکیاں دے اندر گزاریے، گناہاں دے کولوں بچ جائیے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم معراج تے گئے، آپ نو پیش کیتا گیا ایک دودھ دا پیالہ سی اور ایک شراب دا پیالہ سی، آپ نو پیش کیتا گیا تے آپ نے دودھ دا وہ پیالہ پی لیا۔ جبریل علیہ السلام فرماندے نے کہ اے اللہ دے محبوب پیغمبر، اگر تسی شراب پی لیندے تے تہاڈی ساری امت گمراہ ہو جائے، تہاڈی امت ہدایت تے نہیں آ سکتی سی جے تسی شراب پی لیندے۔ فرمایا تسی فطرت نو اختیار کیتا ہے، دودھ نو اختیار کیتا ہے، اللہ رب العالمین تہاڈی امت نو ہدایت نصیب فرمائے گا۔ میرے بھائیوں، بزرگوں، دوستوں، یہ تے جڑی بات میں دسنا چاہنا وا، بعض کام ایسے ہوندے نے وہ انسان خود نہیں کرتا، بندہ خود نہیں کردا کوئی ہو رہے، لیکن او دے اثرات دوسرے تے جاندے نے، حالانکہ اے شراب، اے دودھ دا پیالہ میرے اور تساں دے پیر و مرشد نے معراج والی رات آسمانہ تے پیتا ہے، اور دودھ دا پیالہ آپ نے آسمانہ تے پیتا ہے، تے جبریل فرماندے نے جے تسی شراب پی لیندے تے اے دے اثرات 7 آسمانہ تو تھلے اے زمین دے اوتے تہاڈی امت تے پینے سے۔ پتہ یہ چلتا ہے کہ معاشرے دے اندر اگر اے نشے والا عمل عام ہو جائے، نشئی زیادہ ہو جان، تے اے صرف او دی ذات تک محدود نہیں رہندا، بلکہ اے نشے والا عمل ایسا متعدی عمل ہے، ایسا پھیلدا ہے کہ اپنی لپیٹ دے اندر کئی جواناں نو لے لیندا ہے۔ اور اے نشے والا عمل ایسا برا عمل ہے میرے بھائیوں، بزرگوں، دوستوں، اے نشہ کر کے انسان واسطے بدکاری آسان ہو جاندی، بندے نو پتہ ہی نہیں چلدا، نشہ کر کے انسان قاتل بن جاندا ہے، نشہ کر کے انسان اپنے پیاریاں دے حقوق غصب کر جاندا ہے، نشہ کر کے انسان اپنے اولاد دے نال دشمنی کردا ہے، اپنے والدین اور عزیز و اقارب دے نال دشمنی کردا ہے۔ اس واسطے میرے بھائیوں، بزرگوں، دوستوں، اے نشے دے اثرات، اے شراب دے اثرات، اے جڑے باقی نشے نے، اے دے اثرات صرف ایک انسان تک نہیں نے، بلکہ اے دے اثرات معاشرے تک پیندے نے۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 10 بندیاں تے لعنت فرمائی ہے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے۔ فرمایا شراب پین والا، شراب پلان والا، شراب بنان والا، شراب بیچن والا، شراب لیان والا، شراب دے اندر کسی قسم دی مدد اور تعاون فرمان والا، فرمایا کہ ایسا انسان اللہ دی رحمت تو دور ہے اور اللہ دی لعنت دا مستحق ہے۔ یہ تے اللہ دیا لعنتاں برسدیاں نے۔ جیڑا انسان لوگاں دیا جوانیاں نال کھلواڑ کرتا ہے، اور ایسے انسان شریعت نے کہا جی اگر اے پکڑیا جائیں تے اے پین والا پلان والا چوک وچ کھڑے کر کے انہاں نوں کوڑے اور درے مارے جان، پتہ چلنے کہ اے معاشرے دا دھتکاریا ہوا انسان ہے، معاشرے دا ذلیل انسان ہے، جڑا شراب اور پیندا ہے، نشہ بیچدا ہے اور نشہ لیا کے نوجواناں نوں خراب کردا ہے۔ فرمایا انہوں چوک وچ کھڑے کر کے لتر مارو۔ اور پھر شراب دی سزا دے مختلف اقوال نے۔ اس واسطے میرے بھائیوں، بزرگوں،
7 اسباب میں تواڈے سامنے ذکر کیتے نے جہدے نال انسان نو نیکی دی توفیق ملدی۔ سب تو پہلا سبب کہ انسان انہاں کماں تو رک جاوے جنہاں تو اللہ نے منع فرمایا۔ دوسرا سبب کثرت نال نیکی دی توفیق دی، بندہ دعا کرتا رہے اللہ میں نیکی دی توفیق دی، میں نیکی دی توفیق عطا فرما۔ اور تیسرا سبب انسان حلال اور پکیزہ مال کھائے، یہ دے نال بھی انسان نو نیکی دی توفیق ملدی۔ اور چوتھا سبب کہ انسان اللہ ذوالجلال والاکرام نے جڑے وعدے کیتے ہیں انہاں وعدیاں نو انہاں دے انسان دا پختہ یقین ہوے۔ اور پانچواں سبب انسان ہمیشہ سچ بولے، سچیاں دا ساتھ دے، سچیاں دے نال رہے، اور نیکی کرن تو بعد انسان اللہ کو ڈردا رہے اپنی اس نیکی دے حوالے دے نال، نماز دے حوالے دے نال، اپنے روزے اور صدقات دے حوالے دے نال۔ بعض لوگاں دے اندر نا نیکی بھی تکبر پیدا کر دیندی، بعض لوگاں دے اندر نا نیکی بھی آکڑ پیدا کر دیندی، اور وہ سمجھ لیندے ہیں اسی بڑے نیک ہیں اور دوسرے دے بے جا فتوے لگاندے نے۔ نہیں میرے بھائیو، نیکی دی توفیق مل جاوے پھر وہ دی قبولیت واسطے اللہ کو ڈرنا چاہیے۔ اللہ ذوالجلال والاکرام کو دعائے اللہ مینوں تے تانوں سارے نوں نیکی دی توفیق عطا فرمائے، گناہاں دے کولوں محفوظ فرمائے۔ اور معاشرے دے اندر جڑا پھیلا ہویا بہت زبردست جڑا نا نوجواناں دی اس وقت نوجوانوں تسلسل دے نال خراب کر رہا ہے، اور تقریباً نوجوان دے اندر گرفتار ہو چکے ہیں، مختلف قسم دے نشے نے۔ انہاں نشیاں تو اللہ رب العالمین ساری امت نو بچائے، اللہ ذوالجلال والاکرام والدین نو توفیق دے حلال اور پکیزہ اور طیب مال اپنی اولاد نو کھوان۔ اللہم وفقنا لما تحب و ترضى، جزاکم اللہ خیرا۔